غفلت معرضون سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، سید الاولین والآخرین، خاتم النبیین، میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک اج دی سب دی حاضری اپنے دربار چ قبول فرمائے اور جنہ دوستاں بھائیاں ساتھیاں اج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے، اس مسجد دی انتظامیہ، خطیب و امام صاحب، خصوصاً محترم جناب ذاکر اللہ ہنجراہ صاحب، دیگر منتظمین، معاونین، اللہ سب دی کاوش نو قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے۔ آج دے دور دے مسلمان دی لگن، فکر، شوق اور آرزو بدل گئی ہے۔ آج ساڈا یہ معمول بن گیا ہے کہ جس مکان، محل اور گھر دے اندر اسانو علم نہیں کہ ایتھے ایک دن رہنا ہے، 2 دن رہنا ہے، 4 دن رہنا ہے، اس دی تیاری واسطے اسی ساری زندگی لگانے ہاں اور اتنی فکر نال اور پھر شوق نال اسی جناب اٹھے اپنے روم سجانے ہاں، واش روم بنوانے ہاں، کچن تے جناب طرح طرح دے سامان لگوانے ہاں، بڑیاں آسائشاں اور بڑا اہتمام کرنے ہیں۔ یہ سارا کچھ کرن دے بعد انسان نو اس چیز دا نہیں پتا کہ میں اس مکان دے اندر کنی دیر رہنا ہے، پتہ نہیں رہنا نصیب ہونا بھی ہے کہ نہیں ہونا، جدے وچ رہن دے وقت دا اندازہ نہیں، او دی دن رات فکر ہے، تے جس آخرت دے اندر اسا ہمیشہ رہنا ہے، او دی سانو ذرا بھی فکر ہے گی، ہون نہ بولے آجے، سانو فکر ہے گی، سانو ایک کو فکر ہے، ایک فکر رہ گئی ہے، بس کما لو، کھا لو، سجیوں بھی آ جائے، کھبیوں بھی آ جائے، حلال دا آ جائے، حرام دا آنا چاہیے، بس ہے ہی سانو فکر دن رات ایک رہ گئی ہے، سب کچھ بھول گئے ہاں۔ اور یاد رکھو سونیو، اساں اس دنیا نال جی لگا لیا ہے، اساں اس دنیا نال دل بسا لیا ہے، اساں سمجھ لیا ہے کہ اساں ایتھے ہی بہ رہنا ہے، ایتھے ہی رہ پینا ہے، ہمیشہ زندہ رہ جانا ہے۔ اسی بھول گئے ہاں کہ اساں ایک دن موت دے شکنجے چے بھی آنا ہے، اساں بھول گئے ہاں کہ اساں ایک نہ ایک دن قبر دے دروازے چو گزرنا ہے، اساں بھول گئے ہاں
کہ ایک وقت ایک لمحہ وہ بھی آن والا ہے جدو اساں اللہ دے سامنے کھڑیاں ہو کے اپنی پوری زندگی دا حساب جواب دینا ہے اللہ پاک نو۔ توجہ رکھنا ذرا، میرے ذمہ عنوان لگایا ہے فکر آخرت۔ میں مختصر جی بات کرنی، یار دی آئی کوشی کو بند کر کے سادی چلا دے، آواز کھولو تھوڑی جی۔ میرے ذمہ عنوان لگایا آخرت دی فکر، چار باتاں کرنی آنے میں، کیونکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت ابو ہریرہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ہر انسان کو چار سوال کرنگے اور ادوں تک کوئی بندہ اپنے قدم ہلا نہیں سکے گا جدو اونا چار سوالان دے جواب نہیں دے گا۔ اللہ اکبر، اس امتحان، اس پیپر اور اس ٹیسٹ دا جدو تک جواب نہیں دینا اتھوں بندہ قدم نہیں ہلا سکے گا۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا، بڑی محبت دنال قرآن پاک سنیے ذرا۔ فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ اللہ اللہ توجہ رکھنا ذرا، بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال سونےو جڑا قرآن نال پیار کر دے، جڑا قرآن نال محبت کر دے، جڑا قرآن نال اپنی یاری رکھ دے، جڑا قرآن نال اپنی وابستگی رکھ دے، میں محبت نال قرآن پڑھنا جانا، تسا محبت نال جھوم جانے، پتہ لگ جائے تانوں قرآن دا پتہ لگ دے پیا۔ فرمایا کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ ایک کری پھر آکھو قرآن قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لکھ وار میں قربان ہوندہ جاواں، سونےو میں تے ہر بیان چے اے دعوت دیندہ پھرنا، اور لوگو قرآن دے نیڑے آ جاؤ اور قرآن نال محبتاں پا لاؤ، جے چاندے ہو نا زندگی سوک دی لنگ جائے پھر قرآن دے نیڑے آ جاؤ، جے چاندے ہو نا اللہ پاک تواڈے تے برکتاں فرمائے پھر قرآن پڑھیا کرو، جے چاندے ہو نا رب تواڈے تے راضی روے پھر قرآن پڑھیا کرو، جے چاندے ہو نا تواڈی رب نال صلح روے پھر قرآن پڑھیا کرو، اور جے چاندے ہو نا زندگی چے کامیابیاں مل دیاں جان پھر قرآن پڑھیا کرو۔ اور کاموں کی والیو بڑی محبت
محبت دا پیغام ہے۔ اور جے چاندے ہو نا موت سونی آ جائے، جے چاندے ہو نا موت قابل رشک آ جائے، پھر قرآن پڑھیا کرو یار۔ جے چاندے ہو نا اللہ آخرت چنگی بنا دے، اللہ اخیر سونی بنا دے، پھر قرآن پڑھیا کرو اور محبت نال پڑھیا کرو اور دل لا کے پڑھیا کرو۔ اور میرا ایمان کاموں کی والیا، میرا ایمان یار جدو تو دل لا کے اور دنیا تو اپنے ناتے توڑ کے اور رب دے قرآن نال یاریاں لا کے کچھ وقت کٹ کے جدو قرآن پڑھنا ہے اور قرآن پڑھنا سونیا تیرا کام ہے اور تیری زندگی دے سارے دکھانوں سکھا چے تبدیل کر دینا میرے رحمان دا کام ہے۔ اور قرآن پڑھ لو، محبت نال پڑھ لو، پڑھو گے نا اور قرآن پڑھو گے نا یار زیادہ نہیں تے ایک آیت پڑھ لیا کرو اور چوکا نہیں تے ایک آیت پڑھ لیا کرو کاموں کی دیا جوانا۔ اور سونیا ایک آیت پڑھ لگیا یار کنا کو وقت لگ دائے۔ اللہ اللہ توجہ کرنا، میں تیرے سامنے قرآن پڑھنا پیا اور میں تے پھر محبت نال انج کہہ جانا چاہنا یار گل میں کواں تے پاویں نہ منی اور کو اور کوے تے پاویں نہ منی اور کو مولوی کوے خطیب کوے کاری کوے پاویں نہ منی اور ایتے تے گلائی قرآن دیاں ہو رہیاں نے، ایتے تے باتائیں عرش والے دے کلام دیاں ہو رہیاں نے اور جدے چے شک کوئی نہیں ہو۔ فرمایا کل نفس ذائقۃ الموت، اللہ فرماتے نے ہر زیروں نے ہر جاندار نے موت دا ذائقہ چک نہیں چکنا ہے، اپنا اپنا مقررہ وقت گزار کے ایک نہ ایک دن اس دنیا تو چلے جانا ہے۔ اور یار آج ویندا نہیں ہو اپنی اکھاں دے سامنے ویننا اور بڑے بڑے جنازے جاندے وینا ہے اور بڑے بڑے عزیزانو دنیا تو جاندے وینا ہے یار ویندا نہیں ہو۔ ایتے پل بھر دے اندر بندہ اپنے گھر وچ بیٹھا ہوندا ہے اور پل بھر دے اندر جناب ایک گھروں نکل دے تے وقت انج گھنٹہ بھی نہیں لنگدا تے چار پائیاں تے پا کے دنیا کر لے آندی ہے۔ اور سونیا ویندا نہیں ہو اے فیصلے نے نا اور جدو آسمان تے فیصلے کر دیتے جانا، جدو آسمان تو وقت آ جائے، جدو عزرائیل آ جائے، جدو ملک الموت آ جائے نا، جدو جناب موت دا پیغام آ جائے تے پھر وقت نہیں ٹلیا کردا۔ آج موت اپنی اکھاں نال وینا ہے اور سونیا روڈاں تے ایکسیڈنٹ ہو جان اپنی اکھاں نال جسم دے لوتھرے بکھڑے وینا ہے، پھر بھی نہیں یاد کردا اور پھر بھی فکر نہیں کردا موت دی اور پھر بھی فکر نہیں کردا اپنی قبر دی اور پھر بھی فکر نہیں کردا اپنی آخرت دی۔ یار آ جانا اور یار اپنی آخرت دی پرواہ کر لے، اپنی آخرت دی فکر کر لے یار۔ جانے کائنات دے اندر کچھ موتاں ایسیاں ہویا کر دیاں نے جدو او موتاں ہوندیاں نے تے عبرت ناک ہویا کر دیاں نے اور تیرا میرا دل ڈر جاندہ ہے اور لوگ کی دعا کر دینے اللہ انج دی موت نہ دیوی، اللہ انج دی موت نہ دیوی تے جانے کئی ایسے نصیباں والے ہویا کر دینے اور کئی ایسے بختاں والے ہویا کر دینے۔ علماء کرام بیٹھے نے میں نہ دی موجودگی دے اندر تینوں ایک گل دسنی جانا وا سونیا کچھ ایسے نصیباں والے، کچھ ایسے بختاں والے، کچھ ایسے قرآن والے، کچھ
کچھ ایسے حدیث والے، کچھ ایسے سنت والے، کچھ ایسے توحید والے، کچھ ایسے اسلام والے، کچھ ایسے عظمت صحابہ بیان کرنے والے، کچھ ایسے دفاع صحابہ بیان کرنے والے سونیا انہاں دی زبان تے قرآن ہوندا ہے تے آسمان تو موت دا پیغام آ جاندا ہے، دنیا تو کوچ کر جاندے نے، اور کچھ ایسیاں بھی موتاں ہوندیاں نے کہ سارا جگ پھر دعا کر دے اللہ موت مقدر عرشاں والیا ایویں دی موت عطا کر دے، اللہ ایویں دی موت دے دے، ہائے ہائے جدی زبان تے قرآن ہوئے تے قرآن پڑھ دیاں فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم، اور زبان تے جملے ہون تے آسمان تو ملک الموت آ جائے، اور میں تے آنا ایسا بندہ جنہوں ایویں دی موت آ جاندی ہے نا، اور جان کل قیامت دا دن ہوئے گا، رب دیاں عدالتاں لگیاں ہون گیاں، رب دے دربار دے اندر پیش ہوئے گا تے زبان تے قرآن دیاں ایتاں ہون گیا، زبان تے اوئی قرآن تے الفاظ ہون گے، یار کیسی رب نال او پیاری ملاقات ہوئے گی، او کیسی رب نال سونی ملاقات ہوئے گی، دعا تو تے میں بھی کر لئی اللہ مرنا تے مقدر ہے، اللہ قرآن پڑھ دیاں شہادت دی موت نصیب فرما، اللہ مرنا تے مقدر جان ہے، لاہور دے اندر بیگم کوٹ چوک دے اندر فضائل صحابہ کانفرنس بیان کر دیاں جناب مولانا عبدالمتین اصغر رحمت اللہ علیہ دعا کرنا اللہ اس مرد کلندر دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے، یار موت آئی ہے خدا دی قسم ہے، ساری دنیا تک دیئے بھئی، ساری دنیا ویندیے بھئی تے میرے رحمان دے پیار دا اظہار کیتا ہے، محبت دا اظہار کیتا ہے، ادھر جناب میں تینوں پہلا دسے آئے کہ کچھ موت ایسیاں ہوندیاں نے اور جڑیاں عبرت ناک ہوندیاں نے، کچھ موت ایسیاں ہوندیاں نے اور جڑے دنیا تو جاندے نے تے دنیا دی اللہ سانو انج دی موت عطا کر دے، اللہ سانو انج دی قابل رشک موت عطا کر دے، اللہ لاج اپنی اکھاں نال ویندے ہاں اور پھر بھی ساڈے دل چ قرآن دا پیار نہیں پیدا ہوندا، اور پھر بھی ساڈے دل چ قبر دا فکر نہیں آندا، اور پھر بھی ساڈے دل چ آخرت دا فکر نہیں آندا، اور پھر بھی ساڈے دل تے اندر رب دا خوف تے ڈر نہیں آندا، یار پھر آنا کدوں ہے، یار دسنا پھر میرا تیرا دل کیویں دا ہو گیا، پھر کدوں ساڈے دل تے اندر آخرت دا ڈر پیدا ہونا ہے، یار او طریقہ دسی چھڈ اسی بھی دنیا دے سامنے رکھ دویے کہ انج کر کے آخرت دا فکر پیدا ہو سکتا ہے، اور فکر انج نہیں ہونا تے پھر کیویں ہونا ہے، آجا ایتے کنے ایسے جوان ویر آئے ہونگے اور جنہ اپنے نہ کندیاں تے اپنے ماما دیاں چار بائیاں نو قبراں چ چھڑے ہے، اور کنے ایسے ہونگے اور جنہ نے جناب اور جنہ جوانہ نے اپنے کندیاں تے اٹھا کے اپنے باپ دی چار پائی نو قبرستانہ دے حوالے کر چھڑے آئے، اور کنے ایسے بڑھے ماں باپ نے اور جانے کنے ایسے باپ ہونگے جنہ اپنے جوان پتران دے لاشے قبرستانہ دے اندر چھڑ دیتے نے، یار فیصلے میرے رحمان دے نے، جانے اساں تے ایسے کرانے بھی ویکھے نے، باپ نو جناب 10 سال ہو گئے چار پائی تے لیٹیا، اڈی نال اڈی رگڑ دے پیا، اور چار پائی نال چار پائی بن گیا ہے، موت دا انتظار کر دے پیا، تے جوان پتر نے پترانو ویک کے تے زندگی تے دن گزار دے پیا، پر مرضیاں میرے مولا دیاں اس باپ نو
جیڑا موت دا انتظار کردے پیا اینو اپنی زندگی دے اندر اپنے جوان پتر دا لاشا ویکھنا پہ جاندہ ہے. اے مرضیاں میرے مولا دیاں ہوندیاں نے سونے آئے فیصلے میرا رحمان کردہ ہے. او کئی ماما ایسیاں جنہ دیاں اکھاں دے سامنے جوان پتر اس جگ تو ٹر جاندے نے ہمیش ہمیش لئی اکھاں میٹ جاندے نے سونے اور جدوں چابی عمر دی مک جانی اور گڑی چل دی رک جانی اور تیرے کم سارے وچ رہ جانے اور تیرے کوٹ امیدان دے ٹہرانے اور نبضان رہن حکیماں ہاتھ پڑیاں اور گولی موت والی سینے ٹھک جانی اور جدوں چابی عمر دی مک جانی اور گڑی چل دی رک جانی. سونیا اے میرے مالک نے نظام میں دا بنا دیتا ہے اور جاننا میرے تے خطبہ اکثر کیا کر دینے اور جدوں موت آ جائے تے نہیں ویندی اے جوانے تے اے دیاں تے اجے دے ماں باپ نو ضرورتانے نہیں ویندی. اے جناب ماپے بڑھیاں کولو جوان پتر کھو کے لے جاندی ہے اے نہیں ویندی اجے نکے نکے معصوم بچے نے انہاں دا کون رکھوالا بنے گا انہاں دا کون دیکھ بھال کرن والا بنے گا انہاں دے سر تے کون دستے شفقت رکھے گا. اے موت نہیں ویندی نکیاں نکیاں معصوم کلیاں تو اے جناب باپ دا سایہ اٹھا لیا جاندا ہے. میں تینوں کنے ایسے کرانے بخا سکنا او کتے 5 تیاں کتے 4 تیاں ویر ہے کوئی نہیں اجے معصوم نے تے باپ دا سایہ سر تو اٹھ گیا ہے موت دی نظر ہو گیا ہے. اے نظام الہی ہے نا فرمایا کلو نفس ذائقۃ الموت اور تو امیر ہے تے تامی چکھنائی اور تو غریب ہے تے تامی چکھنائی اور تو دیاڑیاں گرنے تے تامی چکنائی اور فیکٹریاں دا مالک ہے تے تامی موت دا زیکا چکنائی. یار موت آ کے رہنی ہے اور قبر دے دروازے چون گزر کے رہنا ہے. یار سونیاں رب دے سامنے پیش ہو کے رہنا ہے رب نو جواب دے ہونا ہی ہونا ہے. اے وقت گزر رہا ہے جو آج بونا ہی او ہوئی کٹیں گا سونیا اور جویں دی زندگی گزاریں گا اویں دا آخر تے تیرے میرے نال برتاؤ ہو جانا ہے اویں دا سلوک ہو جانا ہے. آجا آج وقت ہے وے آج مولتا ہے نے آج ٹائم ہے وے اور نہ مان کریا کرے نہ طاقتاں تے مان نہ کریا کر اور نہ مان کریا کر اپنی جوانی تے بل بوتے تے مان نہ کریا کر. اے نہ سمجھیا کر غورے میں جوان ہو گیا اجے بوڑا ہوا گا تے پھر کتے موت آ جائے گی پھر کتے جناب ویکھی جائے گی. نہ سونیا اے نہ سمجھیا کر کہ جناب میرے اگے پیچھے باڈی گارڈ پھر دینے میرے اگے پیچھے بولٹ پروف گڈیاں نے میں آپ بولٹ پروف گڈی دے اندر سفر کرنا او تو نکلنا تے بولٹ پروف امارتاں دے اندر چلا جانا مینو کون کچھ کہہ سکتا ہے. اور جاننے یار جتے کوئی نہیں پہنچ سکتا دنیا دا کوئی بمب نہیں پہنچ سکتا دنیا دا کوئی ٹینک نہیں پہنچ سکتا اور دنیا دی کوئی گولی نہیں پہنچ سکتی آسمان والے والوں جدو موت دا پیغام ہوتا ہے موت اتھے بھی آ جاندی ہے اور موت کوٹھریاں دے اندر بھی آ جاندی ہے. نہ دل لایا کر اس فانی دنیا نال اور نہ جی لگا اس بے وفا دنیا نال. اے بڑی بے وفائی اے دے اندر وفا نہ دی شے کوئی نہیں ہو اے دے نال دے
دل نہ لا اگر وفا چاہنا ہے اگر چاہنا نہ تیرے نہ کو وفا ماں کرے تے یار پھر وفا کر لے قرآن نال پھر وفا کر لے اسلام نال پھر وفا کر لے دین اسلام نال جے وفا ماں چاہنا ہے تے رب دی راہ چے خرچ کریا کرنا جے وفا ماں چاہنا ہے اولاد نو نیک بنا جا تیرے نال وفا کرے گی اور چنگے عمل کما جا تیرے نال وفا کرنگے نہ دل لا اس بے وفا دنیا نال اور دل لانا ہی تے ابھی بے کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے مکی مدنی سرکار نال دل لا لینا میرے آقا فرماندے نے دنیا والیو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا نبی پاک فرماندے نے انج دنیا چے رہو جی میں مسافر رہندا ہے اور جی میں مسافر زندگی گزار دے اور مسافر جتے بھی ٹر جائے اور دل نہیں لایا کردا او کتے جا کے اپنا جی نہیں لاندا او دا جی ہر ویلے پردیس اپنے وطن نالی لگیا رہندا ہے تے جانے مومن بندہ او مومن دا دل کیونکہ اے دا دیس رب دی جنت ہے اے دا دیس آخرت ہے اے دا وطن آخرت ہے اے دا جی اتھے لگیا رہنا چاہیے انہوں فکران اے جتے بھی ہوئے انہوں فکرہ آخرت دیاں ہونیاں چاہیدیاں نے فرمایا لوگو جے صبح ہو جائے تے شام دا انتظار نہ کریا کرو جے شام ہو جائے تے صبح دا انتظار نہ کریا کرو آئے آئے سونیا اور کنے آج اساں ٹور جانا ہے کنوں کار جانا نصیب ہوئے کہ نہ ہوئے اور کنے جناب جے کو کار ٹور بھی جائے تے پتہ نہیں کنے صبح اٹھنے کے نہیں اٹھنا ستیاں ہی کئی دفعہ موت دا پیغام آ جاندہ ہے رب اپنے کول بلا لیندہ ہے آنا فکر کر لے آج دنیا دی تینوں پرواہ پہ گئی یار گل سنی اور باقی گلاں تے دور رہ گئیاں آج تینوں میں نو دنیا دی پرواہ رہ گئی آج کاروبار دی پرواہ فیکٹری دی پرواہ اپنی دکان دی پرواہ اپنی مارکیٹ دی پرواہ اپنی شہرت دی پرواہ اور اپنی فیملی دی پرواہ اپنے کرانے دی پرواہ اپنی کمائی دی پرواہ اپنے دنیا دے تاریخاں تے امتحاناں دی پرواہ اور دنیا دیاں عدالتاں دی پرواہ کیوں نہیں پرواہ کردہ یار کیوں نہیں فکر کردہ اس ٹیسٹ دے امتحان دی اس آخرت تے عدالت دی کیوں نہیں فکر کردہ جڑی عدالت الہی ہے اور جدو رب دے دربار چے پیش ہونا ہے میں تینوں اپنی گل والے کے آ رہے ہاں آخرت دا دینے تے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے چار سوال کیتے جانے نے انہاں تو بچ نہیں پائیں گا اور جواب دے دینا پائے گا آج دنیا چے تاریخاں پہ جان آج دنیا چے عدالتاں چے کیس بن جائے اور تیریاں ہوائیاں ہی اٹھ جاندیاں نے اور تیریاں نیندائی کاموں کی والیاں اٹھ جاندیاں نے کتے راتاں نو اٹھ کے جا کے جناب کتے گواہ جھوٹے بنانے پینٹے تاں بنا لینا ہے کتے جناب والا سفار شیلہ بنائے کتے پیسہ لانا پوے تے لا دینا ہے اور کادے واسطے کتے صبح عدالت دی اندر میں نو جیل دی سزا نہ سنا دیتی جائے میں کسے طریقے بری ہو جاواں میں کسے طریقے بچ جاواں یار دنیا دی عدالت دس نہ اے دی نہیں فکر کرنا ہے رب دی عدالت ڈی ہلکی سمجھ بیٹھا ہے رب دی عدالت دی فکر ہی کوئی نہیں ہو اس آخرت دے دن دی پرواہ کوئی نہیں ہو اس آج تاریخ دے دن دی تے پرواہ تینو آخرت دے دن دی کیوں نہیں پرواہ سونیا اور جوان آئے ہو یار جوانوں
کالج چے پڑھدا ہوویں یونیورسٹی چے پڑھدا ہوویں اور تیرے امتحان آ جان اور تیرے پیپر آ جان تے تینوں فکراں پہ جاندیاں نے اور تینوں جناب اور مہینہ پہلے تو راتاں نو جاگنا شروع کر دینا کیونکہ تیرے دنیا دے پیپر نے یارے بھی تے سوچنا ایک پیپر ہو بھی دینا ہی او دے واسطے راتاں نو اٹھ کے کیوں نہیں قرآن پڑھ لیندا او دے واسطے کیوں نہیں راتاں نو اٹھ کے تے درود پڑھ لیندا او دے واسطے راتاں نو اٹھ کے کیوں نہیں رب نو منا لیندا کیوں نہیں او دے سامنے رونے رو لیندا او کیوں نہیں او دے سامنے گناہاں دے جناب پنڈا رکھ لیندا او کیوں نہیں او دے کولوں بخشوا لیندا آنا میں تینوں دسنا جانا وا او بخاری دی روایت ہے میرے آقا فرماتے نے ہر بندے کولوں جڑا پہلا سوال کیتا جانا ہے او پہلا سوال کیتا جانا ہے بندیا اساں تینوں زندگی عطا کیتی دس اس زندگی نو کتھے گزار کے آیا ہے اور دسنا ایسا تینوں زندگی دیتی دس اس زندگی نو کنا کما چے گزار کے آگے ہے اور دس اسی کی دساں گے اسی تے چاہ دے پھٹیاں تے گزارنے اب ہے اسی کی دساں گے اسی تے وی سی آر دے سامنے گزارنے اب ہے اسی کی دساں گے اسی تے دنیا دے ڈیریاں تے سیاستاں چے وڑ کے گزارنے اب ہے اسا سیاست نو سب کچھ سمجھ لے ہے اسی تے سیاست تے الیکشن تے لوٹ لو تے کھا لو اس ککر چے زندگی گزارنے اب ہے لوکاں نو دھوکے دینا لوکاں نو چارنا لوکاں نو فراڈ کر کے سمجھنے آسا بڑا مار کا مار لے اور دسنا اے میری تیری زندگی دا نام ہے اے میری تیری زندگی رہ گئی دس اے دسنا آسا اللہ نو اے جواب دینا کہ اللہ میں او دینا دھوکا کیتا او دینا فراڈ کیتا او دینا جھوٹ بولیا او دینا زنا کیتا اللہ میں فلاں کیتا اے دسنا ایسا زندگی دا نہ سانو زندگی دے اندر نماز دا پتا نہ قرآن دا پتا نہ اسلام دا پتا اور ساڑھی خوشی ہوئے تے تامی ساڑھی غمی ہوئے تے تامی اسلام نظر نہیں ہوندہ شریعت مصطفیٰ نظر نہیں آندی اللہ اللہ توجہ کرنا ذرا غور کرتے جانا میں تینوں دساں اور میرے اکابرین دیاں آج اسی اپنا موازنہ کریے نا ساڑھیاں زندگیاں کادے اندر گزر رہیاں نے اساں تے کدی اپنی زندگی دا حساب ہی نہیں کیتا اسی کنے گناہ کرنے تے کنیاں نیکیاں کمانے اسی شام دا ٹائم روز حساب کرنے کا موکی والے آج میں اینا مال بیچے ہے اینا کمایا ہے اینا نفع اینا فلان دا اینا فلان دا دسنا کدی شام نو بے کے اور کدی کلیاں بے کے اے بھی سوچے آئی آج میں کنیاں کنے کیاں کیتیاں نے آج میں کنے کو جناب والا چنگے عمل کیتے نے اور کدی اے بھی تے حساب کٹ لینا کدی اے بھی تے حساب کتاب کر لینا صدقے جاواں قربان جاواں اور میرے اکابرین دیاں زندگیاں ساڑھی تے 10 سال لگ جاندے نے میں تو آڈے کولوں پوچھنا جانا ایتے کنے بندے نے جنہ دیاں عمرہ 3 سال نے 40 سال نے شاید ہی کو بندہ ایسا ہوئے گا جنہیں اپنی زندگی چے 10 پورے قرآن پڑھے نے کٹ بندے نے ایسے روز ڈائجسٹ اخباراں رسالے مجلے سب کچھ پڑھے آ جاندہ ہے اللہ 40 سال زندگی دے لنگ گئے نے اور 40 وار نہیں تے کسے 10 وار بھی پڑھے ہے کہ نہیں پڑھے آ 40 سال زندگی دے گزر گئے نے 40 سالہ دے اندر اسا کنیاں نمازہ پہلی تکبیر نہ پڑھیاں نے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اور آویک اور جنہاں فکر آخرت دا اور جنہاں پتہ ہے کہ ایسا رب دے سامنے کھڑیاں ہو جانا ہے رب نے ساڑھے کو پوچھ لینا ہے جانے ایک گالے تے ہور وی دسانگا نبی پاک نے فرمایا ہے جس بندے نے 60 سال زندگی گزار لئیے وہ قیامت نو رب دے سامنے کو عذر نہیں پیش کر سکے گا اے نہیں کہہ سکتا اللہ میں نو تے کسے گل دا پتہ ہی کوئی نہیں میرے کو کچھ ہے آئی کوئی نہیں
میرے کو مولوی پہنچے ہی کو نا فرمایا او کوئی عذر پیش نہیں کر سکتا، کوئی ہوتے جناب والا ایویں دی گل نہیں رکھ سکتا۔ تے جان ایک گل اور سن لے، آقا فرماندے نے جس بندے کولو اللہ نے اینی گل پوچھ لئی اور بندے تو فلانا گناہ کیتا صحیح تے کیتا کیوں صحیح، فرمایا او تباہ ہو گیا ہے۔ جدے کو رب نے پوچھ لیا تو جھوٹ بولیا سی تے کیوں بولیا سی، زنا کیتا سی تے کیوں کیتا سی، حضور فرماندے نے سمجھے تباہ ہو گیا وہ بندہ۔ یہ غصے دی ایک شکل ہے نا۔ اللہ اللہ توجہ کرنا، فرمایا جدے کل کیوں پوچھ لیا گیا نا اور فلاں گناہ کی آج تے زنامی کری جانے تے یاراں چے بہ کے بھی آکھی جانے اور میں تے آج رات فلاں دی تھی بہن نگا کے آیا اور ڈوب کے مر جا اور تم مر کیوں نہیں جاندہ، اینی گل کہم تو پہلے ظالماں تینو شرم نہیں آندی، حیا نہیں ہواندہ کیویں دی زندگی گزارنے بیا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے دماد فرماندے نے 50 سال میری زندگی دے لنگ گئے، جدو دی ہوش سنبھالی پہلا دی تے علیحدہ 50 سالاں دے اندر میں ایک دن بھی تکبیر اولا تو بغیر نماز نہیں پڑھی۔ 50 سال زندگی دا عرصہ سونیا، 50 سالاں دے اندر ایک نماز بھی جڑی صف اول تو پچھے یا تکبیر اولا تو رہی ہوئے، ہر نماز پڑھی تے پہلی تکبیر نال پڑھی۔ اسی تے ایک معمولی جے کاروبار واسطے 5 دیاں 5 نمازیں چھڑ دینے ہیں، تھانوں پتہ ہی نہیں ہوندا۔ اللہ اللہ توجہ کرنا، غور کرنا سونیا، اے میرے تیرے اکابرین نے اور جنہ اپنیاں زندگیاں گزاریاں تے جناب والا جنہ دے دل دے اندر سی اسا رحمان دے سامنے پیش ہونا ہے، اسا رحمان نو جواب دینا ہے۔ آنا دوسرا سوال کیتا جانا ہے، نمبر 2 پوچھیا جانا ہے، اور بندیا وَأَنْ شَبَابِي، اور بندیا میں تینو جوانی عطا کی تھی، دس اس جوانی نو کتھے گزار کے آیا ہے، دس اس جوانی نو کنہ کمہ چے گزار کے آیا ہے۔ سونے جان دے ہو کاموں کی والے ہو، اور رب نے نہیں جے پوچھنا بندے آتے نو بچپن دیتا او کتے گزارے آسے، او تینو لڑک بن دیتا او کتے گزارے آسے، او تینو بڑا پا دیتا کتے گزار کے آیا ہے۔ رب نے اے پوچھنا ہے کہ تینو میں جوانی دیتی، سپیشل جوانی دا پوچھے آ جانا ہے، میں تینو جوانی دیتی، دس اس جوانی نو کتے گزار کے آیا ہے۔ میں انہوں سے جوان نہ مخاطب ہونا چاہنا ہوں، اور جس جوان دی ساری رات لنگ جاندی ہے، ہاتھ ویچ موبائل پھڑیا ہویا ہے، منہ تے کمبل لیا ہویا ہے، ساری رات گندیاں فلماں ویندیاں لنگا دینا ہے، اور ساری رات کنجر خانہ ویندیاں گزار دینا ہے، ساری رات گندیاں فلماں تے موویاں ویندیاں گزارنا ہے، ساری رات غیر محرم نہ گپاں آنکھ دیاں لنگانا ہے، ساری رات ظالماں ادھروں فجر دا ٹائم ہوندے تے سو جانا ہے، ساری رات رب دی نافرمانی کرنا ہے، جوانی دے اندر کتے زنا کرنا ہے، کتے اکھ نال زنا کرنا ہے، اور کتے کان نال زنا کرنا ہے، کتے ہاتھ نال زنا کرنا ہے، کتے دماغ نال کرنا ہے۔ سونے جوانی دے اندر کتے شراباں پینا ہے، اور کتے نشے چے تو کے ہاتھ چے سگرٹ لے کے اور سونا سوٹ پا کے جناب والا ایک ہاتھ چے موبائل پھڑ کے چونک چے لگا جانا ہے، ایک کاموں کی دا چونکے مین بازار دا چونکے، اے جی ایتے کیوں کھڑے ہو، ایتے جناب ایتے لڑکیاں لگ دیاں نے، میں انہاں نو تکن واسطے کھڑا ہاں، میں فلان دا ٹائم چکی کھڑا ہاں، ظالماں تیریاں اپنیاں تیاں بہنا گھر چے کوئی نہیں ہو، اور تینوں نہیں پتا تو رب دے سامنے جوانی دا حساب دینے، وہ کنہ کمہ چے جوانی گزارنے پیا۔ میں تینوں دساں اور جاننے جڑا جوان اپنی جوانی
انج گزار دے او دے تو سارا جگ نفرت کردہ ہے، او دے تو رحمان نفرت کردہ ہے، او دے تو فرشتے نفرت کردے نے جڑا جوان کتے جوانی چے شراباں کتے زنا کتے چوٹ کتے جوانی چے پھلیا پھر دائے او میرے نال مینوں کون میرا کی کوئی بگاڑ سکتا ہے؟ نہ ماں نو کچھ سمجھدا ہے نہ اپنے باپ نو کچھ سمجھدا ہے، یہ نہ کسی رشتے دا احترام کردا ہے نہ کسی بابے دا احترام کردا ہے نہ کسی بڑے دا احترام کردا ہے، نہ ایدے چے دید ہے نہ ایدے چے لحاظ ہے، نہ زبان تے مٹھاس ہے، نہ ایدے چے احترام ہے، نہ ایدے چے اخلاق ہے، نہ ایدے چے کردار ہے، اے اپنے آپ چے بھلیا پھردا ہے، اے اپنے آپ چے بات تکبراں چے لگا پھردا ہے، اور نا جوانا اور نا تکبر کرے اگر پتہ نہیں میرے تیرے ورگے کنے جوان رب نے پیدا کر کے تے مٹی نال مٹی کر چھڑے نے، اور جنہ دا نشان بھی مٹ گیا ہے، جنہ دا نام بھی ختم ہو گیا، تو کس باغ دی مہتے تو کس باغ دی مولیاں ہائے ہائے جان دے، اور جڑا جوان جوانی چے لوکا دیا تیاں پینا نو تاڑ دا پھر دے، ایک جوان تے اے ہو گیا نا جڑا قدم قدم تے رب دی نا فرمانی کر دے، ایک پاسے او بھی تے جوان ہے وینا آ میں تینو دساں رب دا پسندیدہ جوان، اور جس جوان دے دل چے فکر تے آخرت دا جڑا نماز پڑھ دے تے دل چے گالے میں کل قیامت نو رب دی عدالت چے پیش ہونا ہے، میں کل آخرت نو رب دے سامنے پیش ہونا ہے، اور جس جوان جوانی ہے تے چہرے تے لوں پھوٹ دینے بے اجے داڑھی آ رہی ہے تے اے دے دل چے خیال ہے اللہ چھیتی چھیتی میں نواوے تے میں چہرے تے حضور دی سنت سجالا، میں چہرے تے نبی پاک دی سنت نو پھبالا، اے دے دل چے قرآن دی محبت، اے دے دل چے حدیث دی محبت، اے دے دل چے سنت دی محبت، اے دے دل چے نبی پاک دی محبت، اے دے دل چے خلافہ راشدین دی محبت، اے دے دل چے تمام صحابہ دی محبت، اے دے دل چے اہل بیت دی محبت، اے دے دل چے جناب حسن و حسین دی محبت، ایک تے جوانی چے زنا تو بچ دے، ایک تے جوانی چے جھوٹ تو بچ دے، ایک جوانی چے کتے بے حیائی تو بچ دے، ایک جوانی چے کتے بے غیرتی تو بچ دے، ایک جوانی چے کتے حسد تے کینے تے چغلی تے غیبت تے جھوٹ انہاں تمام گناہاں تو بچ دے، ایک تے جوانی چے غرور تے تکبر تو بچ دے، ایک تے جوانی چے حرام لقمیاں تو بچ دا پھر دے، ایک جوانی دے اندر کتے جناب ایدہ دل لگیا رہندہ ہے تے رب دے گھر نہ لگیا رہندہ ہے، اے جوانی دے اندر کتے چل دیاں پھر دیاں، اے دی زبان تے موسیقی تے گانے نہیں ہو، اے دی زبان تے جناب رب دا قرآن، اے دی زبان تے درود پاک ہویا کردہ ہے، اے رب دی حمد و ثنا کردہ رہندہ ہے، کتے جوانی دے اندر حج کردہ ہے، کتے جوانی چے صدقے کردہ ہے، کتے جوانی چے عمرے کردہ ہے، کتے جوانی چے دین دا کم کردہ ہے، کتے جوانی چے صحابہ دی عظمت دے نعرے لاندہ پھر دے، کتے جوانی چے خرچ کر دے، کتے مسجد دے آکے زبی کردہ کم کراندہ پھر دے، کتے مسجد دے آکے صفائیاں کردہ پھر دے، کتے مسجد دے آکے ٹوٹیاں دی صفائی کر دے، کتے مسجد دے آکے دیکھ بال کردہ رہندہ، کیونکہ دا دل لگیا رہندہ مسجد دے نال، اور کتے ایدہ دل لگیا رہندہ رب دے قرآن دے نال، کتے رات دنیا سو جاندی ہے ادھی ادھی رات ویلے اٹھ کے تے رحمان دے سامنے کھڑا ہو کے اے نفل پڑھدا رہندا ہے، کیونکہ نو پتہ ہے تے دل چے آخرت دی فکر ہے، کتے جوانی دے اندر اے جناب والا لوکاں نو گناہ تو بچان دی کوشش کردا ہے، اپنی فیملی نو اپنے محلے نو اپنے علاقے نو نماز دی دعوت دیندا پھردا ہے، کتے گناہ تو بچاندا پھردا ہے، کتے
اینو جناب کتے کو غیر محرم خوبصورت لڑکی گناہ دی دعوت دیوے تے آندہ میں رب تو ڈرنا وا مینوں میرا رب ویندا پیا ہن تڑپیا جے آقا فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے جوان نو اور جدو قیامت والے دن سورج سوا نیزے تے ہوئے گا دنیا گرمی چے جناب ماری ماری پھر دی ہوئے گی ایسا جوان جڑا جوانی چے عبادت کردا رہا ہے فرمایا اللہ پاک نو اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا گل دی سمجھ آئی جے کوئی نہ جی دے دل دی اندر کدا فکر ہوئے او بولو ڈر دے کیوں وہ بولو تے صحیح نا آخرت دا فکر ہوئے رب دا خوف ہوئے ڈر ہوئے اور پھر دنیا دی کسے زیب و زینت تے دنیا دیاں لڑکیاں تے غیر محرم تے گندی حرکات وال کدی تاکدہ اور ویکھنا گوارا کردہ وہ ویکھنا گوارا نہیں کردہ سونے وہ ویکھنا گوارا نہیں کردہ توجہ کرنا اور میں تے پھر جگہ جگہ تے کہنا پھرنا آج جوانی گزارنی تے انج دی گزار لے جویں نبی پاک دے حسن و حسین گزار گئے نے وہ اپنی جوانی گزارنی انج دی گزار لے لڑکیاں پیچھے رولدہ پھرنا ہے اور لڑکیاں پیچھے مارا مارا پھرنا ہے اور دنیا دے حرام کمہ چے مارا مارا پھرنا ہے اور آج سونیا جوانی گزارنیاں انج دی زندگی جوانی گزار لے جویں میرے پیغمبر دے بلال نے گزاری ہے اور کون بلال کا موگی والے ہو اور جڑا توحید واسطے مارا کھا گیا جڑا توحید واسطے اپنا آپ رول گیا ہے جڑا جناب پھر رب نو ایڈا چنگا لگ دے ایڈا پسند ہے ان جدے منہ چے زبان سبان لگ ہوئے گا اللہ اللہ فرمایا رب نو ایڈا پسند ہے اے چل دا مدینے دیاں گلیاں ویچے اے دے قدمہ دی آواز رب دے جنتاں چو آ رہی ہے رب دے جنتاں چو آ رہی ہے انج دی جوانی گزار لے انج دا دل چے آخرت دا فکر پا لے انج دی تیاری کر لے سونیا انج دی موت دی فکر کر انج دی موت تے قبر تے حشر دی تیاری کر لینا توجہ کرنا ذرا غور کرتے جانا سونیا جوانا میں جوانا تے اس واسطے گل کرنا پہ کیونکہ میری ملت دا جوان تباہ ہو رہا ہے کیونکہ میری ملت دا نوجوان برباد ہو رہا ہے یہ دین تو دوریاں ہی کردہ جاندہ ہے پیا یہ جناب غیر اسلامی تے جناب دشمن اسلام لوکاں دے اپنے تے فیشن لاندہ ہے پیا اپنا اولیاء بھی ہونا یہودیاں ورگا اپنا لباس بھی یہودیاں ورگا بنائی پھر دائے میں نہ تے تاں گل کرنا پیا جوانوں اوہ آؤ سونیوں انج دی جوانی گزار جاؤ نا انج دی جوانی گزار جاؤ میں تینوں ایک جوان دی گل سنا لگیا وا اے بڑا جوان ہے اے جوانی چے گناہ تو کیویں بچیا پھر رب دا انعام تے فضل دے تے کیویں ہویا توجہ کرنا غور کرتے جانا بڑا مشہور واقعہ ہندوستان دے اندر مولانا محدث نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دعا کرنا جتنے علماء اس دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں تے رحمت فرما دے اللہ اللہ مولانا دا جامع مدرسہ تے اے دے اندر طالب علم پڑھتے نے ایک نوجوان بھی تے پڑھ دے اے جوان جیڑا اے جان دے ہو جیڑے طالب علم ہوندے نے نا اے جناب کھانا لین انہاں دا روٹی کھانا لگا ہوندا کتے فلاں گھر تو کتے اس گھر تو اے کھانا پھر لین جاندے نے کیونکہ انہاں دے انہاں ہجرت کیتی ہوندی ہے اے پردیس تو اٹھ
کے آئے ہوندے نے سونیا اے آ کے پردیس کٹ دینے رب دے دین واسطے اے قرآن تے حدیث پڑھ دینے پھر کدی وقت ہوندا ہے تینوں ممبراں تے بیٹھ کے مصلیاں تے کھڑے ہو کے قرآن تے حدیث سنان دینے ادھر جناب والا اے جوان اپنا کھانا لین واسطے ایک گھر چ گیا ہے او دروازہ کھٹ کھٹایا تے اندر ایک عورت کلی ہے اے نوجوان عورت انہوں اندر سد لیا اے جوان اندر چلا گیا انہیں دروازے بند کر لے دروازے بند نے نہ کوئی اندر آ سکتا ہے تے نہ کوئی باہر جا سکتا ہے ادھر جوان انہوں کہہ لگی عورت آنا میرے نال منہ کالا کر لے انہوں گناہ دیاں دعوتاں دے رہی ہے پر جوان مدرسے دا طالب علم اوے حافظ بن دائے پیا اے قاری بن دائے پیا اے دین دا علم حاصل کر دائے پیا اے بخاری پڑھ دائے پیا اے مسلم پڑھ دائے پیا اے حدیث پڑھ دائے پیا اللہ اللہ اے دے دل دے اندر فکر ہے اے دے دل دے اندر آخرت دا فکر ہے کیونکہ نو پتہ ہے میں رب دے سامنے پیش ہونا ہے میں رب نو جواب دینا ہے میں کی جواب دیاں گا اے جناب اے آدھا نا بی بی نانا میں ایک کام نہیں کر سکتا اے کہہ لگی والا ایتے کون ویندہ ہے پیا اے کہن لگا ایتے کوئی نہیں ویندا پر آسمانہ دا رب دے ویندا پیا عرشاں دا خالق دے ویندا ہے نا پیا اے جناب انہوں دعوتاں دے جا رہی ہے ادھر جوان بچن دیاں کوششاں کردا ہے پیا ادھر جناب انہیں بہانہ لایا اے کہن لگا بی بی میں ذرا واش روم لیٹرین چ جانا وا میں ذرا قضائے حاجت لئی جانا وا اے جناب انہیں دسیا کہ اتے چلا جا اے چھت تے چلا گیا لوگوں کاموں کی والے ہو سردی دے دن سن اے گیا تے جا کے پخانہ کر کے اپنے کپڑیاں تے لا کے آ جاندا ہے اے کپڑیاں تے لمب کے آ جاندا ہے اے نیچے آیا نا اس عورت نے ویکھیا اے کہن لگا تیرے کول تے بدبوواں آ رہیاں نے اس عورت نے دروازے کھول دیتے تے اس جوان نو گھروں کڈ چھڈیا اے جوان گیا تے جا کے غسل کیتا اپنے کپڑے دھوتے تے غریب تے ماڑائے جانے دین دے اندر دولتاں نہیں ویکھیاں جاندیاں اور رب کسے دے شکل و صورت میرا رحمان کسے دے کپڑے تے جناب کسے دے جنابے والا دولتاں تے اوہ دے نہیں ویکھیا کردہ اوہ ویندے تے میرا تیرا دل ویندہ ہے اوہ تے ویندے تے تقوی تے پرہیزگاری ویندہ ہے ادھر جناب جوان غریب ماڑا اے مدرسیاں چے پڑھن والے اکثر غرباء دے بچے ہویا کر دینے اے جناب والے اے شرف حاصل ہے نا اے اعزاز حاصل ہے غریباں دے بچیانو رب انہانو چن دے دین تے اسلام واسطے ادھر جناب جوان نے غسل کیتا اپنے کپڑے لباس تولے آئے ایک کو ایک لباس ہے زیادہ سوٹ کوئی نہ انہیں تو کے دیو لباس پا لے آئے پا کے تے جا کے تے چھت تے لیٹ جاندہ ہے اے میرے کپڑے سک جان رات سردی دیئے مرضیاں میرے مولا دیاں اے آخرت دا فکر دل چلے کے آسمان تو موت دا پیغام آیا اے جوان اس دنیا تو چلا گیا فوت ہو گیا ہے ویکھی ذرا ان رب دا انعام تے چیک کرنا ادھر فوت ہویا ہے ادھر جسم چو انج دیاں خوشبوواں آ رہیاں نے انج دے خوشبوواں دے ہلے آ رہے ہیں جڑے کدی کسے نو آئے بھی کوئی نہیں ادھر جناب مولانا محدث نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ انہاں ایسا لوکاں پوچھیا گل کی ہے انہاں ساری گل سنائی تے میں محبت نہ پتا جے کیا نہ اور میں کیا میرے رب
میرے رب نو ایدا اے عمل ایڈا پسند آیا ہوئے گا، میرے رب نو اینا گناہ تو ایدا بچنا پسند آیا ہے۔ میرے رحمان نے جدو اے دنیا تو ٹر گیا ہے، اللہ فرمان دے ہون گے میرے فرشتے، جی رب جی فرمایا ہوئے گا جلدی کر ویکھی میرے اس بندے دے جسم چوں بدبو نہ آوے، جا جنت دیاں خوشبوان لے جا تے جا کے جنت دیاں خوشبوان لے اے دے جسم نو معطر کر کے آ جا، تاکہ میں دنیا نو دس دیاں جڑا گناہ تو بچ دائیں اور جڑا زنا تو بچ دائیں، جڑا جناب ہر قسم دی فحاشی بے حیائی تو بچ دائیں، میں او دیتے انج دے انعام کرنا، آسونے انج دی جوانی گزار لینا، انج دی جوانی گزار۔ اور جویں دی جوانی حضرت یوسف علیہ السلام گزار گئے، آج ذرا کتے نو کسے لڑکی دا میں سجا جائے تیرا دل پزل ہو جاندہ ہے، ذرا کو نرمی نہ تیرنا کو لڑکی گل کر لے تیرا دل ڈاما ڈول ہو جاندہ ہے، تو گندے گندے گمان سوچن لگ جانا ہے، تو سمجھنا پتہ نہیں کی بن گیا ہے ظالمہ۔ اب ایک نہ حضرت یوسف نے سامنے زلیخا اے سب کچھ بند، دروازے روشندان بند نے، ایک گناہ دی دعوت زنا دی دعوت دین دیئے بھئی، حضرت یوسف نوان دیئے ہائی تعلق وے یوسف میرے والویکتے سہی، حضرت یوسف فرمان دینے کالا معاذ اللہ، کالا معاذ اللہ، میں اللہ دی پناہ چیانا ماں، رب دی پناہ طلب کر دینے پہ جدو تیرے اور تیرے دیوین جدا شیطانی عملہ ہوئے تے تم یا کیا کر کالا معاذ اللہ، جدو زنا کرن لگے تے سوچ لیا کر میں مر بھی جانا ہے، اور جدو گناہ کر لگے تے سوچ لیا کر میں مر بھی جانا ہے، میں رب دے دربار چے پیش ہو کے کی جواب دینا ہے، سونیا فکران کریا کر یار، نامعمولی سمجھ کے اور گناہ کر کے بھول نہ جایا کر، اور گناہ تے ہوئی جاندے نے پر رب نو کلیاں بے کے منا بھی لیا کر، اپنے گناہ بخشوا بھی لیا کر۔ یہ دو سوال ہو گئے، تیسرا سوال میرے رب نے کرنا ہے، اور بندیا دسنا مال کمایا کتوں تے دس انہوں خرچ کتھے کر کے آیا ہے، اور آخرت دا دن تے تیسرا سوال ہے، فرمایا کمایا کی میں حلال طریقے نال کمایا ہی حرام طریقے نال کمایا ہی، رب نے بھی پوچھنا ہے، پھر رب نے یہ بھی پوچھنا ہے کہ دسنا اس مال نو خرچ کتھے کر کے آیا ہے، کنہ کما چلا کے آیا ہے، میں انہوں پیغام دے آنگا جڑا اپنی شادی اپنے پتر دی شادی تھی مہدی تے جناب لکھاں اڑا دیندہ ہے، اپنا ناک بجان واسطے کروڑاں پیسہ اجاڑ دیندہ ہے، کتے کنجر خانے لاندہ ہے، کتے کنجریاں بلواندہ ہے، کتے جناب بڑی فیرنگ دا شراب باندہ بندوبست کیتا جاندہ ہے، تاکہ دنیا نو پتہ لگ جائے میرے پتر دی، اور پیسہ اجاڑن والے رب نے پوچھنا ہی، اور 10 پیسہ خرچ کتے کر کے آیا سے رب نے پوچھ لینا ہی سونیا، اور سوچ کے پیسہ لایا کر، ویک کے پیسہ لایا کر تاکہ جواب بھی دے سکے، آج کمائی جانے حلال حرام آئی جائے، اے نہ کریا کر حلال دا کمایا کر تاکہ رب نو جواب دے سکے تے آسانی نہ دے سکے، اور لانا ہندہ ہی نہ پیسہ تے رب دے گھراں چے لایا کر تاکہ رب دے گھر وچ لگ جائے تے تیرے لئی نجات دا سبب بن جائے، اور لانا ہندہ ہی تے مدارس تے مساجد چے لایا کر قیامت تک واسطے تیرے لئی نیکیاں دا اکاؤنٹ کھل جائے، سونیا پیسہ لانا ہندہ ہی تے جتے لکھا تے کروڑا اپنے بچیاں تے تیاں پتا تے اپنیاں شادیاں تے اجاڑ دینا ہے، اوتے ویخ لیا کر گلی ملے چے نظران پا لیا کر کتے کو غریب بندہ کتے کو ماڑا بندہ تے نہیں ہے او دی ہیلپ کر دیا کر، کسے بیوہ دے گھر چے پچا دیا کر کچھ نہ کچھ، کسے یتیم بچے نو کچھ لے کے لباس بوا دیا کر، ایتے تے چکے پرانے ایک بھائی ہے مربیاں دا مالک فیکٹریاں دا
مالک ہے تے دوسرا ویر ہے اسے فیکٹری دے اگے جناب گن مین بن کے کھڑا ہوندہ ہے 20-25,000 جی دی تنخواہ ہے تیاں جوانے تے دابڑے چکدا پھردہ ہے ایک کندیاں تے بوریاں چکدا پھردہ ہے یار کدے اپنے ویر نو پوچھ لیا کر ویرا کسے شہر دی لوڑی تے دس میں تیرا ویر ہے ماں انہوں پوچھ لیا کر تاکہ رب تیرے تے راضی ہو جائے جان نے سونیا جدو بندہ خرچ کر دینا میرا رحمان بڑے انعام کر دے میرا رب بڑے فضل کر دے میں تینوں ایک گل سنا جاواں مولانا عبدالمتین اصغر رحمت اللہ علیہ اللہ جتے لیٹے قبر تے رحمتاں فرما دے اچھی آمین آکھو مولانا اگلے دن میں ایک تحریر پڑھدا سا پیا سوشل میڈیا تے انہاں دے کسے جانن والے نے لکھیا ہے آندہ انہاں دیاں خصوصیات چوں ایک خصوصیت جیڑی میں نو یاد ہے نا او میں لکھنی جانا محبت نال جانا ہے او کیے انہیں لکھیا ہے کہ مولانا عبدالمتین اصغر رحمت اللہ علیہ جنہوں قرآن پڑھ دیا موت آئی ہے انہاں دی مسجد دے اندر ایک خادم سی 10 سال پہلے وہ اس دنیا تو ٹر گیا وہ دے بچے تے بچیاں یتیم ہو گئے 10 سال پورے 10 سال مولانا عبدالمتین اصغر نے ایک مہینہ بھی او دے دنیا تو جان دے بعد او دی ایک تنخواہ بھی لیٹ نہیں ہون دیتی تو انہوں گال دی سمجھ کو نہیں لگی کہ بندہ فوت ہو گیا ہے 10 سال پہلا ہر مہینے جڑی او دی تنخواہ چل دی آ رہی سی نہ کوئی کام نہ کوئی کار نہ کوئی لینی نہ کوئی دینی 10 سال او دے گھر دے اندر جدو تک زندہ رہنے او دے گھر دے اندر تنخواہ پہنچان دے رہنے اوے اور رحمان پتہ نہیں انہوں کیڑا عمل پسند آ جائے تے رب اخیر سونی بنا دے خرچ کرے آ کر یہ نکے نکے کام نے جنہاں نو اسی معمولی سمجھنے آ اللہ گلی محلے چے کو ماڑا بندہ ہوئے اساں کدے پرواہ ہی نہیں کیتی کدی کر لیا کر پتہ نہیں انہوں دیویں او دی مدد کرے رب نو کڈا تو چنگا لگ جائے تے رب دنیا آخرت چ نجات دا ذریعہ ہی بنا دے رب آخرت دے اندر بغیر حساب تو جنتہ نصیب کر دے میرے رحمان نے پوچھنا ہے اوے سونیا پیسہ کمایا کیویں تے لایا کتھے اور آخری سوال کیتا جانا ہے او انسان اساں تینوں علم عطا کیتا سی دس اس علم تے عمل کنہ کو کر کے آیا ہے اساں سمجھ لیا ہے مولویاں دا کام میں صرف مولوی جانن تے انہاں دا کام جانے ہیں جی انہاں کو لیتے علم ہے سانو کا دا علم ہے نہ سونیا ساریاں گلہ علماء جمعہ دے اندر اور جناب دروس دے اندر دس دینے تو آڈے تک علم جاندہ ہے کیڑا بندہ جنہوں کسے گل دا نہیں پتا رب نے پوچھنا ہے 10 بندیا تیرے کول علم آیا ایدے تے عمل کنہ کو کر کے آیا ہے آخرت دے امتحان دی فکر کر آخرت دے اس ٹیسٹ تے پیپر دی تیاری کر لے اللہ کو دعائے اللہ سانو سارے انو کل قیامت والے دن اپنے فضل نال بغیر حساب تو جنت عطا کر دے اچھی آمینہ کو اللہ سانو بغیر حساب تو جنت چے حضور دا ساتھ عطا کر دے اللہ کو دعائے جو سنایا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین فوت شدگان واسطے